علی میرا، علی تیرا، علی کردار دا پیکر، علی رب دا، علی سب دا، علی سرکار دا نوکر، علی گوہر، علی جوہر، علی داماد پیغمبر، علی مولا، علی حیدر، علی باتول دا شوہر، علی مولود کعبہ ہے، علی مقبول ربانی، علی شیر سنیا دا، علی محبوب یزدانی، علی میدان دا غازی، علی حق دی سلطانی، علی دیوان مدنی دا، علی دی دنیا دیوانی، زمانے دے ولی سارے علی نو پیشوا آدھن، زمانے دے ولی سارے علی نو پیشوا آدھن، زمانے دے فقی سارے علی نو رہنما آدھن، علی نو کچھ تپیر آدھن تے کچھ شیر خدا آدھن، بڑے بدبخت تے ناری جڑے اس نو خدا آدھن۔ اور توجہ، علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں، علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں، انہی کے نقشے قدم پہ چل کے اصول بنتے ہیں، علی کے گھرانے کی عظمتیں جو پوچھو